عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا چند سخن چند اشعار حضور میاں صاحب عارف کڑی رحمت اللہ تعالی آپ دے کلام دے عرض کرانگا میاں صاحب عارف کڑی رحمت اللہ تعالی آپ دے ربائی تو کل گا میاں صاحب عارف کڑی رحمت اللہ تعالی آپ فرما دے نے کہ قاضی محمود صاحب اوان شریف علی میاں صاحب انہوں دا ٹھک دور گزرے ہے میاں صاحب نو ملن آئے قاضی صاحب اس وقت ملن آئے تے چند دن انہوں دا قیام اتھے ہویا تے جدو چلے نا تے میاں صاحب نے فرمایا جل میں تانوں الوداع کہہ کے آواں جدو الوداع کرن واسطے ٹرے تے جدو پنڈ تو باہر نکلے تے سچے یار ہے تے میاں صاحب رحمت اللہ تعالی علیہ نے قاضی صاحب نو ویکھیا قاضی صاحب جان لگے تے میاں صاحب رو پئے اکھ وچ اتھرو آ گئے میاں صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے قاضی صاحب کہندے نے میاں صاحب روندے کیوں ہو آپ نے فرمایا کہ قاضی صاحب تسی چلے ہو ہن پتہ نہیں دوبارہ میڑ ہوے کہ نہ ہے تسی چلے تو میاں صاحب آپ پہ کھڑی رحمت اللہ تعالی علیہ نے بند لکھیا آپ فرماندے نے کہ سجن ودیا